جناب اسد عباس طیب صاحب۔ میں ایتھے خصوصاً حکم آ جناب مظہر بھائی دا، چند منٹ دی حاضری، زیادہ طوالت نہیں۔ عقیدتاً ہک دو شعر جناب مدثر خان بلوچ۔ ہر کوئی آکھے آسرا ساڈا۔ بغیر نکتے توں ہک دو شعر عقیدت دے۔ ہر کوئی آکھے آسرا ساڈا، اللہ واحد ہر دا مالک۔ ہر کوئی آکھے آسرا ساڈا، اللہ واحد ہر دا مالک۔ سدرہ کولوں اگاں وسدا ہے، مکے وسدے گھر دا مالک۔ بہت مہربانی۔ سدرہ کولوں اگاں وسدا ہے، مکے وسدے گھر دا مالک۔ اللہ دے دلدار محمد، مکے آئے سرکار محمد۔ اس در لامحدود سوالی، آدم دے سردار محمد۔ اس در لامحدود سوالی، آدم دے سردار محمد۔ دکھ دی ڈھال علی دے لال۔ واہ واہ۔ دکھ دی ڈھال علی دے لال، ہر ہر حال علی دے لال۔ مالک ملک مولا دے، دکھ دی ڈھال علی دے لال، ہر ہر حال علی دے لال۔ مالک ملک مولا دے، دم دم آل علی دے لال۔ ایہہ آہی میری عقیدت۔ زندگی دے جھڑ دی دھپ یا چھاں، رت نال سماونا ہویا۔ زندگی دے جھڑ دی دھپ یا چھاں، ندیم صاحب، رت نال سماونا ہویا۔ اوہدے امر تے پھل پھل لگنا ہویا، پوے پک تاں کھاونا ہویا۔ واہ واہ۔ جنہاں آونا لازم آونا ہے، جنہاں جاونا جاونا ہویا۔ رکھ عاطف صدق معصوماں تے، متھے خالق لاونا ہویا۔ واہ واہ۔ رکھ عاطف صدق معصوماں تے، متھے خالق لاونا ہویا۔ سائیں، حاکم دے کولوں حق منگیا ہے، محکوم دا ساتھ نہیں چھڈیا۔ حاکم دے کولوں حق منگیا ہے، محکوم دا ساتھ نہیں چھڈیا۔ ظالم نوں جھکن گناہ جاتا ہے، مظلوم دا ساتھ نہیں چھڈیا۔ جیڈا آیا تارا گردش وچ، مقسوم دا ساتھ نہیں چھڈیا۔ کدی یاد اچ عاطف کربل دے، مخدوم دا ساتھ نہیں چھڈیا۔ کدی یاد اچ عاطف کربل دے، مخدوم دا ساتھ نہیں چھڈیا۔ جناب عبدالوحید خانوانہ صاحب، کہ ڈھہ گئی میری آس دی کلی، دکھ دے سیرا چندرے لگے۔ جہانگیر، ڈھہ گئی میری آس دی کلی، دکھ دے سیرا چندرے لگے۔ مر گئے ہاسے اوٹھاں اتے، چپ دے عاطف جندرے لگے۔ جیویں پجیاں پجیاں اکھیں، روندیاں روندیاں سجیاں اکھیں۔ جیویں پجیاں پجیاں اکھیں، روندیاں روندیاں سجیاں اکھیں۔ لگدے عاطف اوڈھر ہو گئے، سک دی اگ تے بجھیاں اکھیں۔ بہت مہربانی۔ لگدے عاطف اوڈھر ہو گئے، سک دی اگ تے بجھیاں اکھیں۔ آخر تے غزل، ہک دو شعر استاداں دے نویں سنا کے اجازت چاہساں۔ ہک شعر۔ نت پوندن تیری او در توں، بہوں ڈھیر گھویرے روح نوں۔ واہ واہ استاد جی، واہ۔ نت پوندن تیری او در توں، بہوں ڈھیر گھویرے روح نوں۔ کجھ عاطف آسرے لا ویندوں، اس ڈھٹھے ہوئے میرے روح نوں۔ تیری تانگھ عموماً اختیاں رکھیا ہے، ہر شام سویرے روح نوں۔ تکلیفاں اتنیاں سن کے وی ہوندا کجھ نہیں تیرے روح نوں۔ تکلیفاں اتنیاں سن کے وی ہوندا کجھ نہیں تیرے روح نوں۔ جگ تے چھوڑیں جیون جوگا، بت نہیں ہن منکھیون جوگا۔ عاکف بھائی، جگ تے چھوڑیں جیون جوگا، بت نہیں ہن منکھیون جوگا۔ لازمی دل زخماونا ای تاں کجھ تاں چھوڑیں سیون جوگا۔ لازمی دل زخماونا ای تاں کجھ تاں چھوڑیں سیون جوگا۔ اپنے نازک ہتھ چوں دیویں دو گھٹ امرت پیون جوگا۔ جمیا میری آس دا بوٹا، بچیا کدن پھلیون جوگا۔ مقطع قابل غور، سنگ دا عاطف بمبل رکھیں، بمبل نال گڈھیون جوگا۔ سنگ دا عاطف بمبل رکھیں، بمبل نال گڈھیون جوگا۔ سجناں دی آمد وطناں تے سنی ہے، ولسیندیاں آ گئے ہاں۔ خودداری بھاویں ٹاک چا لائے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے ہاں۔ مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جنب نال جمیندیاں آ گئے ہاں۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تائیں جیندیاں جیندیاں آ گئے ہاں۔ استاداں دا اک نواں گیت، تقریباً میں امید کرساں 95-96% بندیاں نہ سنیا ہوسے۔ لڑ کے نماشی تیرا وگ جاونا، معجزہ تاں ہویا ساڈا تگ جاونا۔ بہت مہربانی۔ لڑ کے نماشی تیرا وگ جاونا، سائیں معجزہ تاں ہویا ساڈا تگ جاونا۔ کٹھیاں ہوئیندا ہا، کدے کوئی رویندا ہا۔ پیپلاں دی چھاں تلے چرخہ کتیندا ہا۔ کٹھیاں ہوئیندا ہا، کدے کوئی رویندا ہا۔ پیپلاں دی چھاں تلے چرخہ کتیندا ہا۔ بل وت ہجراں دی اگ جاونا، معجزہ تاں ہویا ساڈا تگ جاونا۔ شعر قابل غور، بر نہیں سگیونا ہجر چواتی نوں، بر نہیں سگیونا ہجر چواتی نوں، گھن وانگوں کھا جاسیں پھوٹا حیاتی نوں۔ روگ اجے آسے لگ جاونا، معجزہ تاں ہویا ساڈا تگ جاونا۔ وطناں توں نہ ونج میلے کریندیاں، سوچیا وی نہ تیرے پیر نپیندیاں۔ نعرہ صاحب، وطناں توں نہ ونج میلے کریندیاں، سوچیا وی نہ تیرے پیر نپیندیاں۔ ڈھہہ کے مدھی آسے پگ جاونا، معجزہ تاں ہویا ساڈا تگ جاونا۔ مقطع، تائب کرائیاں ہن نی ٹوکاں جہان توں، تائب کرائیاں ہن نی ٹوکاں جہان توں، ہنج نہیں سکدی اسے ارمان توں۔ ڈھولا وے ہسا کے نہ یا جگ جاونا، معجزہ تاں ہویا ساڈا تگ جاونا، لڑ کے نماشی تیرا وگ جاونا۔ آخری شعر، تیرے در دی حاضری، جناب مظہر بھائی، اسد بھائی، تیرے در دی حاضری منت جو ہوئی، ساری زندگی دیندیاں وطنے۔ تیرے در دی حاضری منت جو ہوئی، ساری زندگی دیندیاں وطنے۔ تیرے ہوندیاں وی لاوارث ہاں، اے وی نال سچیندیاں وطنے۔ توں مل نہ مل پر راہ تیرے میں تائب بھلیندیاں وطنے۔ دینہہ رات دا جاگنا، روونا جکھنا، ذمے تیں دے لیندیاں وطنے۔ بہت مہربانی۔ محترم جناب بابا انور صاحب، تیرے در دی حاضری منت جو ہوئی، ساری زندگی دیندیاں وطنے۔ تیرے ہوندیاں وی لاوارث ہاں، ایہہ وی نال سچیندیاں وطنا۔ توں مل نہ مل پر راہ تیرے میں تائب بھلیندیاں وطنا۔ ڈینہہ رات دا جاگنا، روونا جکھنا، ذمے تیں دے لیندیاں وطنا۔ اللہ پاک دے دتے ہوئے رزق دے وچ بھائیوال ہمیشہ رہے ہو۔ جداں بختا میں کداں مکریا ہاں، میرے نال ہمیشہ رہے ہو۔ سچی کراں تاں ونجنا اے کھیڈن، توں رت پال ہمیشہ رہے ہو۔ کیویں تائب ہن آکھاں دشمن دی، وچوں ڈھال ہمیشہ رہے ہو۔